اور میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت و شان کیا ہے؟ اللہ اکبر ولا حول ولا قوة۔ حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام آپ دے کول ڈنڈا مار دین پانی جاری کر دین پتھراں وچوں پانی جاری ہونا بہت بڑا کمال ہے کہ نہیں؟ لیکن تسی آپ پاکستان وچ اپنے چلے جاؤ اے سواد علاقے تے مرید علاقے تے پہاڑاں دے بڑے بڑے چشمے جاری ہیں تو پہاڑاں وچوں پانی جاری ہو جاندا ہے عموماً ویکھیا گیا ہے، لیکن ڈنڈا مار کے پانی جاری کرنا واقعی بڑا کمال ہے۔ لیکن ایک کمال تے میرے کریم آقا صلی اللہ حضرت انس بن مالک رضی اللہ صحیح بخاری شریف دے اندر حدیث موجود ہے، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم غزوے دے سفر تے صحابہ اکرام پانی مک گیا جدو پانی مک گیا تو فرمایا بھی سارے مشکیزیں اکٹھے کرو، پانی جدو نچوڑیا گیا تو ایک پیالہ پانی دا بنیا تو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر لے آندا گیا تو سونے کملی والے تو حدت مج لجپال نبی نے اپنا دستے مبارک فوادہ یادہ پھر رکواتے بخاری شریف دی حدیث ہے، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابی انس رضی اللہ عنہ فرماتے ہیں کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اپنا دستے مبارک اس پیالے دے اندر رکھیا تے انگلاں وچ چشمے دے جاری سبحان اللہ سبحان اللہ انگلاں وچ پانی جاری ہوندا تے خون بھئی اللہ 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 تواڈے لگدا خون نہیں پانی ہے اللہ بولے کوئی نہیں تسی انگلاں وچ پانی نکلدا یا خون جڑے کہندے نبی ساڈے ورگا ہے